لو جی، بندہ اک ہور چک لیا جی اسیں، ہیں۔ اے کیا باتاں، ویکھ ڈیرے دی رونق، سمانے دے ڈیرے دی رونق ویکھو جی۔ رونق کاہدی آ، گارا ہویا پیا، راتی جیہڑا مینہ پیا، آپاں تے پکوڑے کھا لئے آ۔ آؤن دے، آؤن دے۔ ایہہ لبال لیا جی اسیں نہر چ سکوٹر۔ عثمانیا، کتھوں چکاؤنا ہن؟ میں آپی جانا، میں کدی اینا ظلم نہیں کیتا ہیگا جنا اج کراؤندے پئے۔ اسیں کتھے کھڑے آں ایس ٹائم؟ ایہہ جوڑیاں ماناں ایہنوں سددے نیں ایتھے۔ ایتھے؟ ہاں، ہاں، تے آ جوڑیاں ماناں۔ جوڑیاں مانیاں تے کھڑے آں اسیں۔ جوڑیاں ماناں۔ ایہہ ہن ایں نوں جاواں گے تے وڈی نہر آؤ گی۔ اوئے بھائی، اوہ ایہنوں وجا کچھ؟ کی ایہنوں؟ اوہ تھپڑ ماردے، بندیاں کول لڑدے، اوہ بڑے تھان ہوندے ای۔ تیرے ورگے ہوندے آ نا۔ توں کدے تگڑے۔ لو جی، لگدا کچھ بندے بھجے، جیویں کتے بھجے تے بندے بھجے آ۔ پنچر ہو گیا؟ چلو سیانے ہو، آ جاؤ فیر، موئے موئے ہو گیا پورا ای۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ، سواگت آ، جی آیاں نوں آکھدے آں اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو دے وچ۔ دھپ ہولی ہولی تیز ہون لگ پئی، لیکن پہلاں جھڑ سی، کیونکہ رات پے گیا مینہ اپنے، تاں مینہ تقریباً ٹھیک ٹھاک ای پے گیا۔ مطلب واہوا رب دی آپدی رحمت کرتی آ۔ رحمت دا اسیں وی دعا کردے ہوندے کہ مینہ جیہڑا پوے، رحمت دا پوے، ربا رحمت کر آپدی رحمت نال، ٹھیک آ جی۔ سو بارش ہو گئی سی تے موسم بدلی آ جاندی، کتے سورج اگے کتے دھپ اک واری چبھن جیہی لگ پیندی، لیکن چبھدی نہیں، فی الحال ٹھیک آ۔ تے میں مینہ توں تھوڑا جیہا تاں کنی کترونا سی وی ایہہ مڑ کے نا آہ ہو جاندا نظام جیویں، او سوری، جیویں آہ چکڑو چکڑی ہو گیا ہے نا۔ سو آہ نظام تھوڑا جیہا ہو جاندا وا۔ ایتھے تے چل وی سک پکا جیہا ہو جاندا وا، لیکن آہ جیہڑا نا اپنا اندر مال والا جیہڑا وا دالان جیہا، ایہدے وچ واڑا، ایہدے وچ کم ہو جاندا تھوڑا جیہا خراب۔ ایہہ آ وی ہن نا ذرا گاواں سکون دے وچ، تھوڑی دھپ لگ جاوے نا، تھوڑی جیہی پکی جیہی لگ جاوے دھپ، تے سک جوگا انشاءاللہ شام تک، تے ہو جوگا سکون۔ باقی جی پٹھے شٹھے پے گئے آ، نظام سارا ماشاءاللہ کم شم ہو گیا وا، تے ولاگ وی اپنا ہو گیا وا شروع۔ دیکھدے آں کہ اج دا دن کداں لنگھدا وا، آپاں کی کی کردے آں، کی کی بندا وا، کی کی ہوندا وا۔ جڑ کے رہنا، جڑ کے دیکھنا ولاگ، تے آؤ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ لو جی دوستو، یعقوب آ گیا وا۔ اوہی بندہ ہے جیہڑا بھرجائی ساڈی لئی رات پکوڑے لے کے گیا سی تے بھرجائی نوں پکوڑے پسند آئے۔ پکوڑے پسند کھے آؤنے سی، جدوں میں آ گیا، اوہ ستی پئی سی۔ اوئے ہوئے ہوئے، مطلب توں ویسے تاں بچ گیا نا؟ نہیں، ویسے اوہنے کچھ کہنا ای نہیں کہ میں بھاویں 12 وجے، چلو ٹینشن نہیں ہیگی۔ اچھا۔ میں اوداں ای پیار محبت نال لے گیا، میں کہیا چلو خوش ہو جوگی۔ چلو۔ ہاں، باقی اوہ ٹینشن نہیں ہیگی۔ اوہ ٹینشن نہیں ہیگی۔ چلو فیر لو جی، چودھری صاحب آ گئے اپنے کولے تے کہندے آ آپاں جانا وا شکار تے۔ اج آ کہندا وی موسم سوہنا وا تے شکار کھیڈن گئے ہوئے اپنے ڈیریاں دے منڈے۔ کہندا یار آپاں مگر چلدے آں، جا کے شکار ویکھدے آں۔ تے شکار ہوندا پیا پتہ نہیں گدڑاں دا یا باہرلے دا۔ ایہہ ہن جا کے ویکھدے آں وی کیہدا ہوندا پیا وا۔ پہنچدے آں تے جا کے ویکھدے آں۔ لو ہن جڑ کے رہنا ای، ویکھدے آں شکار وی کداں ہوندا۔ چل چودھری۔ لو جی، بندہ اک ہور چک لیا جی اسیں، ہیں۔ اے کیا باتاں، ویکھ ڈیرے دی رونق، سمانے دے ڈیرے دی رونق ویکھو جی۔ رونق کاہدی آ، گارا ہویا پیا، راتی جیہڑا مینہ پیا، آپاں تے پکوڑے کھا لئے آ۔ لو جی، چلیے فیر آپاں، ہیں۔ لو جی، پہنچ آئے آپاں جنگل چ تے ایہہ ہن نا پٹڑیاں کراس کراؤندے پئے سکوٹر نوں چک کے، کیونکہ آہ جنگل آ سارا چیچہ وطنی والا۔ چنگا گھنا جنگل آ۔ جیہڑا چیچہ وطنی والا جنگل آ نا، پاکستان دا دوجا وڈا جنگل آ۔ تے ایتھے جیہڑا شکار ہوندا پیا ایس ٹائم، ہوندا پیا باہرلے دا، مطلب سور دا شکار جیہڑا وا اوہ کردے پئے آ۔ تے ہن دیکھدے آں جا کے وی کداں دا سفر ایہدا، کیونکہ ایہناں دے وچوں دی سکوٹر لے کے جانا وا۔ ویکھو اسیں کیں کیں نوں جانے آں، کدھر کدھر۔ اگے نہر آ، کہندے نہر وچوں دی ٹپا کے تاں ایں نوں جانا وا۔ لو جی، اسیں پہنچ آئے آں نہر تے، تے نہر اگوں بھائی بارش دے کر کے مینوں لگدا وی کم ہویا ہویا اوکے۔ یعقوب دی دل، کی آ جنان؟ بتی بتی جنان۔ بتی بتی جنان۔ اتوں سانوں اوتھے کسے نے ڈراتا عثمانیا، کہندے ایتھے جن رہندے آ۔ تے اسیں بھائی آیت الکرسیاں پڑھن لگ پئے آں۔ یعقوب، ایں نوں لیا سکوٹر۔ آوے وچوں دی۔ آؤن دے، آؤن دے۔ ایہہ لبال لیا جی اسیں نہر چ سکوٹر۔ عثمانیا، کتھوں چکاؤنا ہن؟ میں آپی جانا، میں کدی اینا ظلم نہیں کیتا ہیگا جنا اج کراؤندے پئے۔ دھیان نال، دھیان نال۔ چک لاں گے عثمانیا، چک لاں یار آ کے۔ تسیں پھسائی تے غلط آ، بٹ چلو خیر۔ او مار تاں سہی۔ اوئے۔ ہاں، چلو۔ ایدھروں پھڑ جداں میں اوئے، ایتھوں پھڑنا پہلے۔ چک کے توڑ دے۔ اوئے، مینوں لگدا شکار اپنا ایتھے بنی جاندا۔ اک آدھا ایتھے پا اگلے پاسے۔ چک کے تاں نوں آ جان۔ اوتھے ای بیٹھا وا۔ اوئے یار۔ لو جی صاحب، تاثرات دسو کی نیں؟ تاثرات ایہہ آ فیر وی گواچے پھردے آں، ہن نئیں پتا وی چڑھدے نوں جانا کہ لہندے نوں جانا۔ اسیں بھائی جنگل چ گواچ گئے آں ایتھے۔ جنگل دے، ہن اوہناں نوں کردے آں فون، اوہناں نوں سانوں دسدے، سانوں اوہناں دی سمجھ نئیں آؤندی، اوہناں نوں ساڈی سمجھ نئیں آؤندی۔ وی اسیں کتھے آں۔ وی اسیں کتھے آں نا، سانوں پتا لگدا وی اسیں دسیے کتھے وی اسیں ہیگے کتھے۔ آہ چاچا سانوں ٹکریا وا۔ چاچا جی، کی حال آ؟ ٹھیک او؟ اسیں کتھے کھڑے آں ایس ٹائم؟ ایہہ جوڑیاں ماناں ایہنوں سددے نیں ایتھے۔ ایتھے؟ ہاں، ہاں، تے آ میں جوڑیاں ماناں۔ جوڑیاں مانیاں تے کھڑے آں اسیں۔ جوڑیاں ماناں۔ ایہہ ہن ایں نوں جاواں گے تے وڈی نہر آؤگی؟ آ جانی اے۔ بس ترے جاؤ تے آ ای جانی، کچھ نہ کچھ تے آ ای جانا فیر۔ سیانے کہندے آ نا وی جنگل دے وچ اگر تہاڈا اک پیر وی پٹھا سدھا ہو جے، تے تسیں راہ گواچ جاندے آ۔ اوہی ساڈے نال ہوئی آ۔ ساڈا اوہ۔ ہاں جی استاد جی، کتھے آ؟ اوہ تاں بھائی اوہ اودھرلے کھلے تے پھردے آ۔ تے ہن اسیں اوہ کتھے، کداں جا سکدے آں اوتھے؟ تسیں جیہڑا نا کہ بھئی ہن ایدھر دی جانا یا ایدھر دی جانا۔ سانوں سدھے راہ پاؤ، سانوں کوئی چپیڑاں نہ مار دیوے ادھی رات۔ ہن تاں نھیرا وی ہو چلا۔ نھیرا نئیں ہوندا، اللہ معاف کرے کہ بھئی تسیں جاؤ ایں دی، ایتھوں نا آہ سفیدے دی نکر ہیگی نا، ہاں ہاں۔ ایتھوں سدھا ایں نوں چلے جاؤ۔ اچھا، ایں نوں۔ فیر اگے اچی پلی آؤنی آ۔ اچھا۔ اچی پلی آؤنی آ، اک نے چھوٹی جیہی آؤنی آ، اک اگے وڈی آؤنی آ۔ ٹھیک آ۔ چھوٹی چھڈ دینی آ، ہاں۔ جیہڑی وڈی آ، اوتھوں ایں نوں ہو جانا۔ ٹھیک آ۔ سدھا وڈی مین دے اتے تسیں جا کے نکلنا۔ وڈی نہر تے۔ وڈی مین آ، ایداں دی مین آؤنی آ، بندے توں وی ڈونگھی کھٹی ہوئی آ۔ اچھا۔ اوس مین تے جا کے نکلنا تسیں۔ نئیں، اوہ تاں پل بنی ہوئی اے۔ ہیں؟ تے اسیں اگر جے سدھے سدھے راہ کوئی نئیں ہیگا؟ نئیں، سدھا کوئی نئیں، ایدھروں تہانوں بھیجیا نا۔ ہاں ہاں۔ ایدھروں تسیں لبھ نئیں سکنا، کیونکہ ایدھروں وی سڑک آؤندی آ واپس۔ اوہ دور پینا کم۔ ایدھر تک آؤندی آ۔ یار، اسیں کنفیوژن ہو جانا سانوں۔ آہ ای دسو، ایتھوں سدھے جانا اسیں۔ پہنچ گئے بھائی، بندہ وکھاؤ کوئی، کتھے؟ فون کیہنے سنیا؟ بھائی تسیں سی؟ نئیں۔ ہاں۔ السلام علیکم ساریاں نوں یار۔ ایہہ اوہ گوڈیاں ہتھ لا اوس بندے دے سمانے آ پہلے سب توں۔ بھائی سانوں پتا ای نئیں، اسیں تاں پھسے ای ایسے کہ کیا بات اے۔ ایہناں نوں نئیں پتا، ایویں سانوں فیر بھنبل بھوسے پائی رکھیا۔ سانوں 1.5 گھنٹہ ہو گیا۔ کتیو کتی اسیں وی ہوئے آں۔ لو جی، آہ کتا ہیگا ساڈے ڈیرے دا اک، آہ کتا اوئے۔ ہیلو۔ لبھا کچھ کہ کوئی نئیں؟ ملیا سی اک۔ فیر؟ اوئے بھائی، اوہ ایہنے وجا کچھ؟ کی ایہنوں؟ اوہ تھپڑ ماردے، بندیاں کول لڑدے، اوہ بڑے تھان ہوندے ای۔ تیرے ورگے ہوندے آ نا۔ توں کدے تگڑے۔ میں تینوں گل دساں۔ لو جی۔ جدوں ویکھنا آپاں ایں سویدے جانا۔ جدوں کہندا وی لبھے، موٹر سائیکل دی ڈیوٹی تے نئیں ہونا، ایہہ بھجن والی تے ہونا وا۔ میں فیر نکل جانا، تہانوں چھڈ دینا جی۔ نئیں نئیں، غلط گل ای ایہہ۔ توں سامنے آ۔ ایہہ تاں ہن وچوں ایہہ سکوٹر تے نئیں جانا وچوں، ہے نا؟ لو جی، وڑ گیا کتے وچ۔ ساڈے نال دا کتا اوہ سامنے سکوٹر تے کھڑا۔ اوئے، ہاں جی استاد جی، استاد جی کنے ویلے دے آئے بھلا؟ ایہہ جمعے توں بعد دے۔ جمعے توں بعد دے آئے آں۔ کچھ ہے ہتھ آئی، کوئی نظر آئی؟ نئیں، ہالے نئیں۔ کوئی کچھ وی نظر وی نئیں آیا؟ نئیں، آیا ہے پر دسیا نئیں، کتیاں نوں مار کے چلا گیا وا۔ اچھا۔ ہاں۔ بچت ہو گئی سی، ہیں؟ ہاں۔ یعقوب، گاں توں شکار تے ہونا؟ گاں توں نئیں ہوندا۔ کیوں؟ بس ہو گئی۔ بس ہالے کچھ وی نئیں ہویا ہالے تک۔ پہلی واری وی ایہہ، آخری واری وی ایہہ۔ لو جی، پہلی واری وی ایہی تے آخری واری وی ایہی۔ ہن وچ وڑنا جنگل دے کہ سکوٹر تے بہنا؟ نئیں، ہن آئے جو ہیگے آں، ہن کچھ نہ کچھ ویکھ کے جاواں گے۔ ایہہ آہ ای جو آپاں ویکھدے پئے نا، آہ ویکھ، ایہنوں ویکھ غور نال، اوہنوں ویکھ غور نال، ایہی ویکھنا اے۔ ہیں؟ اسیں اگے ایہہ جدوں دو گدڑ آئے ساڈے اگے، ہاں۔ اوہ بھج گئے۔ ہاں۔ تے توں مگر نئیں بھجا؟ تسیں پچھے سیگے۔ توں مگر نئیں بھجا؟ اسیں موٹر سائیکل بھجایا آپدا۔ ایہدا خیال اپنے آپ نال زیادہ رکھ۔ آہ کھڑا تیرا موٹر سائیکل تے آہ کھڑا تیرا، خیال رکھ اپنا۔ کک مارنی تے نکل جانا دونوں۔ اوئے نئیں نئیں، نیلے چل چلیے۔ اوہ کی آ؟ اوہ کچھ وی نئیں اے چوہدری، اوہ باہرلا نئیں اے، گدڑ آ۔ باہرلا ای آ۔ نئیں باہرلا، گدڑ آ، کھوتا۔ باہرلا۔ اوئے باہرلا۔ اوئے باہرلا اوئے۔ اوئے ایدھر دی اوئے۔ اوہ بہت دور آ نا۔ اوہ اوتھوں ایں وڑ گیا۔ لے وی لنگھ گیا باہرلا، ایہہ وڈے شکاری ترے پھردے، دیکھ توں۔ لبھ لیا کہ نئیں؟ چل وڑ یار۔ شکار دا پتا نئیں، پر کھلیاں جیہڑیاں پینیاں سی۔ آپاں نکلنا کدھر؟ آپاں نوں پتا نئیں، آپاں تاں جنگل چ پھردے پئے آں، نہ ایدھر کچھ آ تے نہ ایدھر کچھ آ، آسے پاسے جنگل ای آ سمانیا۔ ایتھے صرف جنگل تے جنگلی خیالات۔ جنگلی خیالات۔ چوہدری اگے باہرلا ویکھیا یعقوب؟ ایہنے نئیں دیکھیا۔ ایہنے نئیں ویکھیا۔ میں دیکھیا دور۔ اچھا، دور بڑا سی۔ ایہنے کدے باہرلا وی نئیں ویکھیا وی، نال سن لو بھائی۔ توں کیہڑا ویکھیا؟ نئیں، میں تاں ویکھیا ہویا۔ اوہ موویاں چ تاں میں وی۔ اوہ لے، دس ایہنوں یار۔ ایہہ ساڈے کول ایسا انمول تحفہ وی ایہنے کچھ وی نئیں ویکھیا، کچھ نئیں پتا ایہنوں۔ پتا نئیں کیہڑی دنیا اے جی، کیہڑی۔ کی ہویا تینوں؟ کچھ وی نئیں ہویا۔ اٹھیا، تریا۔ واہ، ہن سانوں اکو شے دی لوڑ آ وی سانوں باہرلا لبھ۔ سانوں باہرلا لوے لبھ کے اسیں باہرلا لبھ لئیے۔ یا اوہ لبھ لوے یا اسیں لبھ لئیے، تھوڑا چھولا منڈا ہو جائے ایہدے واسطے۔ اللہ معاف کرے، توں کھانا اے؟ نہیں، آپاں گورے نوں گھلنا، گفٹ گھلنا یار۔ اوہدی بے لو جی، آہ جنگل نوں مڑدے پئے سی۔ جدوں نا چھوٹے ہوندے سی نا، تے کاواں نے ایں نوں مڑنا، چڑیاں نے، پرندیاں نوں۔ اسیں کہنا کہ وی ایہہ جنگل نوں مڑدے پئے ہن شام، آپدے گھر نوں جاندے پئے، شام نوں جنگل نوں مڑدے پئے۔ تے اج ویکھ وی لئے جاندے ہوئے ہے پرندے ہولی ہولی، ہیں۔ گائز نوں میں دس رہیا وی تہاڈے انجوائے نوں، تہاڈے انٹرٹینمنٹ واسطے اسیں کنا ایتھے کھجل ہوئے آں۔ کھجل ہوئے آں، کنی محنت کیتی۔ اسیں نہیں بڑی، اسیں یار انٹرٹینمنٹ چل ساریاں دی تے اسیں وکھاؤنا تے آپاں سب نوں سی، لیکن چلو آپدا وی نال شغل ہوندا وا۔ اپنا تاں فیر ہوندا ای ہوندا نا۔ اپنا ساڈا وی شغل ہوندا وا، لیکن مینوں لگدا ساڈے نال، مینوں لگدا شکار دے ناں تے پرینک ہویا ای۔ محنت اپنی ضائع جانی۔ نہیں، محنت کیہڑی ضائع جانی آ؟ شکار دا جیہڑا نظام۔ ہاں، لو جی، ایداں شکار لبھدے پئے آ۔ ایہدی جنان جیہڑی آ، اسیں وچ وچ تری جاندے آں، اوہدے نال دی نال دل تے چھریاں پھردیاں پئیاں۔ آ فہد، میں اک نال جیہڑا شوقین آدمی، جیہڑا موٹر سائیکل تے جا رہیا، کوئی بندہ نہیں ہوندا، نہ ایداں دا کوئی شکار ای ہوندا۔ ہاں۔ مینوں دورے روک دیندے، بھائی پچھے رکیں توں، موٹر سائیکل دی آواز آندی۔ آہو۔ لو جی، ویکھدے آں کی بندا وا تے کی نہیں بندا، پرینک ہوندا یا کچھ لبھدا۔ لو جی، لگدا کوئی شے لبھ گئی آ۔ ہیں؟ لبھیا کچھ کہ نہیں؟ اوہ جاندے پئے اگے دو، بھاویں مڑ کے اوہ لبھنے پین، اوہ ایہہ گدڑ لبھدے آ، باہرلا لبھدے ایہہ۔ لو جی، لگدا کچھ بندے بھجے، جیویں کتے بھجے تے بندے بھجے آ۔ کتھے آ؟ نہیں، ایہہ کھری نہیں لگی۔ پچھے کھری لگی ہوئی آ۔ اوہ جتھے پانی آ۔ ہاں، کی بنیا؟ پنچر ہو گیا؟ چلو سیانے ہو، آ جاؤ فیر، موئے موئے ہو گیا پورا ای۔ میں تاں اگے کہیا سی وی پرینک ای ہونا، اوہی ہویا ساڈے نال۔ نہ کوئی شے نکلی تے اودھروں ہوا وی نکل گئی۔ میرا پتر، اک کم کرو، سدھا سدھا کڈھو ہن۔ اوئے، ہن اینوں کدھر جانا؟ باہر نکلنا، کی کرنا؟ لو جی، باہر نوں نکلدے پئے آں، اللہ ای رکھے خیر سکھ، نکل جائیے ہیں۔ راہ دا پتہ کوئی نہیں۔ راہ دا پتہ نہیں گا، ترے آؤنے ایتھوں اینوں پولی پاؤنی آ۔ موٹر سائیکل وی پنچر ہو گیا۔ اللہ، موٹر سائیکل وی ساڈا پنچر ہو گیا، کنڈا وج گیا، چل اینوں، اینوں، اینوں۔ ہاں، سدھا ای۔ اللہ دے آسرے۔ ویکھدے آں ساڈا کی بندا یا اللہ۔ مینوں وصیت دیندا کہ کچھ نہیں بننا اپنے نال، موئے موئے ہونی آ۔ دھیان نال، سنی گئی اے تے موئے موئے ہو گئی آ۔ دھیان نال۔ لو جی، کھل گیا ٹائر۔ ٹائر دا کی پورا پرینک ہویا اپنے نال اج۔ ہو گیا جی۔ پیسو دے کنڈے جنگل دے وچ ہوندے آ، جنہاں نوں پتہ، بندیاں نوں پتہ ہونا۔ ہاں۔ اوہ پیسو دا کنڈا نا وڈا ہوندا، موٹا انگلاں کوں۔ ہاں۔ اوہ لنگھیا ای ہن۔ سیانے کہندے جیہدے پیر چ لنگھ جائے نا، پیر پاٹ کے اودھرلے پاسے آ جاندا اوہ۔ ہاں۔ آپریشن نہیں نکلدا وچوں۔ تیل وجا ٹائر چ۔ آہ ساڈا ہن آپریشن ہویا پیا بھائی۔ بھا جی، کی بنیا جی؟ ایہہ میری جانان دا پہلا پنچر ہویا۔ ایہہ تہاڈی وجہ توں ہویا۔ تیری وجہ توں ہویا، ساڈی وجہ توں نہیں ہویا۔ کیوں ہویا؟ تینوں کیہنے کہیا سی وچ وڑ؟ تے تہانوں کیہنے کہیا کہ مینوں نال لے کے آؤ؟ تے تینوں کیہنے کہیا سی حوصلہ نہیں رکھی دا؟ حوصلہ رکھی دا، باہر کھڑا کر دینا سی۔ حوصلہ رکھی دا وا۔ باہر کتھے کھڑا کرنا؟ تیرے مائی دا گھر سی اوتھے؟ لے، غصہ کر رہیا ہن۔ مائی دا گھر سی اوتھے؟ لو جی، گل ایہہ آ، سواد تاں سانوں آیا وا، شکار دا گھٹ آیا وا تے دوجا بہت آیا۔ اچھا یار، گل سن۔ ہاں۔ یار یعقوب، چاہ پی لئیے یار؟ چاہ دا کجھ کھانا کی آ؟ اوتھوں پکوڑے سموسے پچھ لو فیر۔ شے کھانی آ؟ نہیں۔ ہاں۔ میرا کڑاہی توں بغیر نہیں سردا۔ مارے گا، میں تیرے کوئی چیز ماروں گا۔ ایہہ میرا کڑاہی توں بنا نہیں سردا۔ آہ پنڈ نوں راہ جاندا تے بڑا اوہناں نے سوہنا نرسری جیہی سجا کے تے پنڈ دا راہ بنایا۔ پنجاب دی خوبصورتی بنا تی آ۔ ہاں، ویکھدے ہیں، ویچن واسطے رکھیا۔ اچھا، پر یار سوہنے لگدے، بھاویں ویچن لئی آ۔ پنڈ دے لانگھے تے لائے آ، پنڈ دی خوبصورتی بندی آ۔ ہاں، کھان لئی بھائی کی پیا وا؟ نمکو ہیگی۔ پاپڑ آ۔ پاپڑ پئے آ۔ پیسٹریاں پوسٹریاں۔ 20 والا پیا آ، پئے نیں۔ ہاں بھائی۔ 10 والا پیا۔ نہیں گل بننی۔ نہیں گل بندی۔ اوہ یار، پیسٹریاں دو چار چک لو۔ کیہڑیاں؟ آہ پیسٹریاں دے دے چاچا یار چار۔ شکار تے ایہی بچنا سانوں۔ لو جی، پہنچ آئے آں اسیں آپدے ڈیرے۔ کی بنیا؟ ذلیل۔ اچھے والے۔ لو جی۔ تھوڑا تھوڑا سواد۔ سر، بہت شکریہ۔ مینوں ایہناں نے لاہ تا ایتھے، ایہناں نے جانا ایں نوں تے یار نے جانا ایں نوں۔ باقی لو you سارے بھراواں نوں ساڈے ولوں۔ ہاں، تے جیہڑا اج دھکے شاہی ساڈے نال ہوئی آ، اوہدے لئی دعا کریو کہ کدے نہ ہووے۔ اوہ کدے نہ ہووے، ہیں۔ گاں توں نا، گاں توں کدی شکار دا ناں نہیں لینا میرے۔ کیوں؟ ہاں، مطلب یار، ایہہ تاں غلط گل آ ہن وی۔ چھتر پینے، چھتر۔ ہاں۔ چلو، ایہنوں چھڈ دے۔ ایہنوں چھڈ دے۔ تے باقی لو جی، امید کردا کہ تہانوں جیہڑا اج دا ولاگ آ، ساڈی ذلیل و خواری تہانوں ودھیا لگی ہونی اے، ایہی کہہ سکدا میں۔ تے ملدے آں اگلے ولاگ چ۔ بہت سارا دھیان رکھنا آپدا، بہت سارا خیال رکھنا۔ ملدے آں صبح اک نویں ولاگ چ۔ رب راکھا۔